دعا برائے تنزیل نور امامت اللہم صلی علی محمد وآل محمد اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیم وحافظا وقائدا وناصرا دلیلم وائنا حتا تسکنہو ارزقتو وتمتعہو فیہا طویلا یا کاشف الکربی ام وجہ الحسین علیہ السلام اکشف کربی و قروب المؤمنین بحق اخیک الحسین یا ابل فضل العباس علیہ السلام نزیلکا حیثو متجاہت رکابی وضیفکا حیثو کنت من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی ولا تہلکنی بحق امک واو جدتک سیدت النساء العالمین رب صلی علی محمد وآل محمد اجل فرجہم وشاہل مخرجہم ادرو قرآن امر ہے ایمان والے محمد و اہل بیت محمد تے درود پاک تلاوت فرماؤ اللہم صلی علی محمد تمام مریض مومنین دی شفا معدی مغفرت شہداء دے بلندی درجات ذکر پاک دے حاضرین بانیان منتظمین و معاونین دے تکمیل مقاصد اور قبولیت حوائج دی خاطر بھی باب الحوائج خان وعدت باواز بلند صلوات صلی اللہ محمد وآل محمد حضرت ولی اللہ صلی اللہ علیہ السلام بقیت اللہ العظم شہنشاہ معظم سر اللہ القدیم حجاب اللہ الکبریٰ قدرت اللہ العظمہ امام عصر علیہ السلام دی سلامتی خوشنودی اور ظہور پاک تاجیل واسطے اول تو آخر تک باجماعت اور بلند صلوات تلاوت کرو صلی اللہ محمد وآل محمد اجل فرجہم وشاہل مخرجہم کریم اللہ عزت آل نبی دا صدقہ عزت محاب سادات غیر سادات دا ذکر پاک دی پرد وقار مجلس عزائی تشریف فرماؤ یا بانیان دے تمام ذاکرین علماء خطبہ دے خطابات حقیر دے عجم و سخن عالی بارگاہ وچ قبول اور منظور فرما الہی آمین عالمین جتھے بھی کوئی عزادار مریض ہے مالک صحت کاملہ عطا فرما جو بے اولاد نے سخی باب الحوائج بادشاہ دا صدقہ حیاتیاں والے بیٹے عطا فرما جو فانی جہان چھڑ گئے مالک کبیرہ صغیرہ گناہ معاف فرما ذکر پاک دا ثواب حاضرینوں بانیان دے مرحومین دے نامہ اعمال داج فرما بحق معصومین علیہ السلام مالک اللہ موت تو پہلے ہر ماتمی ازادارنو بیت اللہ دا حج کربلا مولا دی زیارت نصیب فرما الہی آمین موت آ جائے مگر ولی اللہ پڑھن والے دا ہاتھ کسے کم ظرف دا محتاج نہ الہی آمین عالمین دے جھگڑے تامک سکدن جو نظام عدل حق نافذ ہو جائے مالک اللہ ساڑھے پاک وارث دے ظہور پاک تاجیل فرما الہی آمین سان اس قابل بنا ساڑھی اکھیں اللہ دی پاک حجت دی زیارت کر سکے قبولیت دعا دا عمل ہے حدیث حجت خدا ہے قبولیت دا پردہ نہیں ہٹایا جاندہ جب تک دعا کرن والا اپنی دعا دے بعد آل نبی تے درود نہ بھیج دے قبول ہو جائے گی صلوات باواز بلند تلاوت فرماؤ اللہم صلی اللہ محمد وآل محمد اجل فرجہم وشاہل مخرجہم عزت معاب سادات غیر سادات رات دا زیادہ حصہ گزر چکا ہے بونا سے شادی قبلہ امام سامن زامن دے نام پاک دی مجلس عزا ہے تو میں جتنا وقت جناب دے سامنے حاضر ہاں میرا دل ہے میں اپنے 8ویں بادشاہ دا ذکر کراں سن 200 ہجری ماہ رجب ایران دا ملک نیشاپور دی آبادی اللہ دی حجت آل محمد دتریجہ علی 14 محمد شیعہ دا 8واں امام ناجی بن کے یعنی نجات دہندہ بن کے
میرے پاک بادشاہ دا پہلا قدم سر زمین عراق دے پتھراں نال مس ہویا۔ 40,000 دے لگ بھگ، گھبرائے تو نہیں بیٹھے۔ حکم ہے سیدزادے دا اس واسطے میں ایک 70 بابا جی سرکار میں بادشاہ دے فضائل دی اتنا ہی وقت مصائب برآمدگی اور پھر ماتمداری۔ اجازت ہے نا جی؟ اتنی نوکری بابا جی تلاوت کریے۔ 40,000 بندے ملک ایران وچ حجت خدا دا استقبال کیتا۔ جڑے ظاہر ایران تشریف فرماؤ، یہ نیشا پور میرے مولا دی معجزہ گاہ ہے۔ ماشاءاللہ تواڈی تے اکھاں جڑے ویکھ آئے ہو، ان اکھاں دے سامنے اس جنت دا نقشہ رہندا ہے جڑی بادشاہ رضا دے قدماں دے صدقے بنی۔ اب لوگ ہو گئے اکٹھے، اور پیر بخاری بادشاہ جدوں فطرت ہے جدوں سردار آوے نا ریت وچ تو پھر سردار خوش ہوئے، تو پھر جڑے مسئلے چوکھے حل طلب ہوئے وہ ریت سردار اگے رکھ دی۔ مالک ایک اماری سوار، آسے پاسے پردہ لگو ہویا، رات اس ویلے بہ جانا بڑی گل ہے۔ مولا جان دے جے میں تواڈے تو داد نہیں منگنی بھی ضرور بولو تے نعرے مارو، بالکل انجی سنو جو قرآن دی تلاوت سنی دی ہے، تب بھی شام تو لے کے اب رات دے ڈھلن تک بیٹھ جانا بڑی وڈی بات ہے۔ ہماری سوار آسے پاسے سفید پردے لگے ہوئے، کدی کدی ایران دے پہاڑاں چو چلن والی ہوا وہ پردہ ہٹیندی ہے جڑا بادشاہ دے چہرے دے سامنے، اللہ دے نور تو پردہ ہٹدا ہے تے سورج پردے چ ٹر جاندا ہے۔ اتنی تے دیر لگ دی ہے مجلس دی تکمیل تے، واللہ باللہ میں انتظار نہیں کرانا چاہتا، نہ ہی کوئی منان واسطے کھڑا ہویا۔ اتنے آنسو پننے نے آخر تے جتنے جنازے تے رونا چاہیے، اور طالب دعا جدو بادشاہ اکٹھے ڈٹھن مومن تے آکھے کچھ منگو، تو اتنی دیر کھڑا ہو کے میرا انتظار کیتا ہے۔ اب میں علی دا علی پتر ہاں، میں نسل عمران دا سخی ہاں، میں تواڈی زمین تے آیا کچھ منگو۔ 3 سوال لوگاں کیتے ہیں قبلہ، انہاں دی جواب پڑھنے جو مالک عطا کیتا بابا جی، اور پھر میں مصائب پڑھنے لگا۔ پہلے کاشتکاراں دا گروہ اکٹھا ہویا، زمیندار، انہاں کیا بادشاہ انہاں پہاڑیاں دے تلے ایسا کڑوا پانی ہے جو ساڑیاں زمیناں بنجر ہیں، وہ کڑوا پانی اسی پی نہیں سکتے، او دور دراز دے سفر کر کے پین دا پانی تلاش کر کے بڑی مشکل نال لے آنے۔ مالک کو بندوبست ہوئے نا سانی تھائی پانی لبدا، جو بادشاہ ہماری چاند بادشاہ حکم دیتا ہے ہماری بٹھاؤ، سواری بیٹھ گئی، مالک ہماری تو تلے لے آئے، سامنے آئی ایک چٹان پہاڑی دی، جس ویکھیے وہ لطف لوے، جیڑا زیارت کرنا چاہتا ہے وہ تھوڑی جی عبادت کرے، چہرے تے مسکراہٹ لے۔ بابا جی نالین لہا کے محمد تقی دے بابے دوئیں پیر پتھر نال مس کیتے، ایسا چشمہ جاری ہویا، یا جنت دی نہر کوثر چے یا ایران دے شہر نے شابورے چے۔ باجماعت تائید حق فرماؤ سا بولو حیدری علی علیہ السلام۔ مرشد دعا ہے نا، آج بھی جاؤ، اللہ توان اس چشمے دا پانی پینا نصیب فرماؤ۔ پاکستان دے زائرین ویندن خود پی آندن، تبرکن مومنین واسطے لے آندن، مرضاں دا علاج ہے، شفا دا ذریعہ ہے، اور حجت خدا دے پیران دا معجزہ ہے۔ دوسرا کچھ لوگ اکٹھے ہو کے سامنے آ گئے، انہاں کیا بادشاہ ساڑھے زمین زراعت دے قابل نہیں، اسی کوئی فصل کوئی باغ کاشت نہیں کر سکتے، جو اس زمین ویکھو پہاڑ، او حد نگاہ بلند پہاڑ تے بڑا بے جان ہے، بنجر پتھر ہیں، ایک کسے استعمال اچ نہیں آندے۔ لو جی بیٹا ذرا میں ویکھنا، ذرا ٹیک چھڑو نا، تھوڑی سستی دور ہوئے، 1 منٹ میں دیو۔ اے مالک دے اس معجزے نو ہر کسے اکھاں نال ویکھے، باویں دنیا جتھے ہووے علی والا ہے، شیعہ ہے، بادشاہ رضا دی مودت رکھن والا، یہ معجزہ وکھن نال اس دا کوئی نہ کوئی حصہ اس ضرور ویکھے اسی یا استعمال کیتا اسی۔ جدوں انہاں کہنا مالک ساڈے یہ پہاڑ بنجر نے، یہ کسے کم دا پتھر نہیں، یہ کسے کم آوندا نہیں،
انہاں کیا پہاڑ بنجرے تے مالک امامت دی نگاہ پہاڑ والے پاسے کیتی. پہاڑ نو حکم نہیں دیتا تو قیمتی ہو جا. سوالیاں والے پاسے کنڈ کر کے پیا دین اگر اے پہاڑ دنیا دا سب تو قیمتی فیروزہ بن جائے تو ضلع شیخوپورے دا چنیا مجمع مالک پتھرانو آکھیا نہیں قیمتی ہو جائے. بادشاہ فرمایا اگر ہو جائے. اجا مالک دی زبان تے آئی پتھر دی شکر بنی وہ قیمتی فیروزہ بن گیا. اس واسطے مومن نو حکم ہے بابا جی جو فیروزے دی انگوٹھی ہاتھ وچ پا. اے رضا بادشاہ دی جتیاں دا معجزہ ہے. ایک کیمرہ تواڈیاں تصویراں پیا بنیندا ہے. ایک کیوں نہ کیا ایک کی چکر لاسی تے ٹر جاسی تے ایک کیمرہ حجت خدا دا بھی لگا ہوئے. اس تھوڑی جی بابا جی تصویر بنانی ہے ٹر جانا ہے. جڑا اللہ دی حجت دی طرف لگو یا کیمرے وہ 24 گھنٹے تیرے تے میرے ہوتے. ایک فرمان پڑھی جاواں بابا جی تبلیغاں کرنیاں سوکھیاں عمل کر کے بھی کھاونا اوکھا. مالک فرما رہے ہیں مومن وہ نہیں جدی محفل پا کے. مومن وہ ہے جدی تنہائی پا کے. بہت شکریہ. ایک بات بیٹا مجلس ہی ضرور لے کے جانا جوان نسل جڑا بندیاں چ بیٹھے ہوئے متقی ہوئے اصل تقوی والا وہ نہیں. متقی ہوئے جدی تنہائی پا کے. نتیجہ دے بھی جی 2 سوال پورے ہو گئے جی. بے جان پتھر فیروزہ بن گیا. کڑوا پانی مثل کوثر ہو گیا. اب کچھ ہن علم دے پیاسے طالب علم 8000 طالب علم موجود ہے. آؤ جی بیٹا جی حکم آ گئے. اچھا انہاں کیا مالک کوئی حدیث ارشاد فرماؤ. تواڈی زبان تو فرزند رسول ساڈی زمین تے تشریف لے آئے ہو تے کوئی ایسی حدیث ارشاد فرماؤ جڑی ساڈی نجات دا ذریعہ بن جائے. پھر اے واحد حدیث ہے جی جنہوں پہلے موقع تے 8000 بندے لکھے آئے. پھر وہ کائنات دے ہر کونے تے پہنچی اور تو اللہ ایران لے جاوے قریباً تمام ذریعہ دے دروازے تے لکھی ہوئی. سناواں حدیث. مالک فرمایا صرف سنو نہیں قلم اٹھاؤ تے لکھو. جدہ طالب علم قلم تے کاغذ اٹھا لے مالک لکھویں دے پین لکھو لا الہ الا اللہ پناہ دا مضبوط قلعہ ہے. جیڑا اس قلعے چ داخل ہو جائے یعنی توحید دی گواہی اللہ دی وحدانیت دی گواہی اللہ دی پناہ دا قبلہ قلعہ ہے. توجہ روے اللہ دی پناہ دا قلعہ ہے. جیڑا داخل ہو جائے او اللہ دی پناہ بھی ہے او دی نجات بھی ہے. کلمہ رکھن لگے مالک فرمایا حدیث مکمل نہیں ہوئی ذرا مکمل کر لو. اس قلعے چ داخل ہون دی شرط ہا و شروط ہا و انا من شروط ہا. اس پناہ والے قلعے چ داخل ہون دیاں کچھ شرطاں تے انہاں شرطاں چوں ایک شرط میں رضا بھی ہا. تواڈے سنن دے کیا کہنے بابا جی مہربانی. میں نے ساڈی ولایت اللہ دی پناہ دی شرط ہے. قلعہ توحید داخل ہو سی جڑا ساڈی ولایت منن والا ہو سی. اللہ تو مشہد دی زیارت کراوے. کتنا مضمون بابا جی پڑھ سکدا کتنا چھڑ سکدا. جتنے بھی میرے بادشاہ رضا دی روضہ تم میرے ریاض الجنہ دی زیارت کر رہے ہو جنت دے باغاں چک باغ ویکھے ہو. اللہ کرے مالک مخلوق امتحان دے لائق نہیں رحم دے لائق. مالک اللہ رحم فرما. کرونا سمیت جتنیاں زمینی آسمانی آفتن اپنی مخلوق نو نجات عطا فرما. اے مصیبتاں ٹل جاون رستے کھلن 14 دی زواری کرن سکھ دے. کعبے جاون کربلا جاون شام جاون نجف سامرا مشہد کم باب الشفا تے سجدے کرن. بابا جی مشہد مقدس خراسان صوبہ مشہد مقدس اس علاقے نو آدن جڑا منصوب ہے امام سامن زامن دے نال. ساڈے زامن امام دی کتنی مجلساں بادشاہ تے پڑھیے. بہت زیادہ وقت بیٹا گزر گیا.
نتیجہ پہ پڑھنا بہو جی 280 ایکڑ بادشاہ دا حرم ہے. لگنا چاہیے جو تسی حرم پاک زیارت ودے کرتے ہو. 280 ایکڑ رقبہ بیٹا جتھے میرے بادشاہ شہنشاہ والی خراسان والی کائنات دا حرم پاک. اس 280 ایکڑ دی ایک ایک انچ تے دنیا دے سب تو قیمتی پتھر لگے ہوئے. پہلے دروازے لکڑی دے، ابتدائی دروازے جڑے وہ بزرگ سے ہیں تو پیچھا لگے ہوئے ہر پاسے وہ ہیں لکڑی دے، وہ دنیا دی قیمتی ترین لکڑی. اور یہ لکڑی دے دروازے تیار کرن والی فیکٹری دا مالک بھی 8واں امام آپ. ملکیت حرم ہے جتھے چیزاں تیار ہوندی. اور جی وہ دروازے مکدن اگو پھر سے انہاں سے نہ سبیلن کیڑا وڈا امیر ہے. سبیلاں تے چاندی تے سونے دے برتن حسین مکدہ ہے. اگے پھر جگہ جتھے زائرین جتیاں لہانیاں. حرم داخل ہونے تو پہلے بیٹا پیراں چ جتی لہانی، اتھے کفش داریاں جتی جمع کراون دی جگہ. تے جڑے اتھے تیریاں جتیاں نپدے کھلن وہ مزدور نہیں. ہاں ہاں بہو جی وہ ایران دی فوج دے ریٹائر میجر جرنل کرنل جدہ ریٹائر ہوندے نہ درخواستہ لکھ لکھ کے دیں پینشن بے شک نہ دیو ڈیوٹی اتھے لاؤ جتھے رضا دے زوار جتیاں لہاون. اللہ اکبر. شکریہ بھائی. پھر بابا جی کدی کوشش کرو اللہ جلدی بلاون کوشش کرو نا انہاں دے ہتھاں تے جڑے ہتھاں نالوں جتیاں صاف پہ کر دین بوسا دین دی کدی تانوں ہاتھ نہ چومن دس. جتی دے تو مٹی لہا کے اپنے لباس تے اپنے سراں تے لیس. ایک فیروزہ نسبے سین جمہوری دے دروازے دے وچ جڑا ملک ایران دی قیمت ہے. پھر دروازے سونے دن جتھے جتیاں لے گئیاں اگو سونے دے دروازے. ترائے منزلہ ذریعے مالک دی بیٹا 3 منزلہ تے زیارت کر سکتے ہو. کسے بھی منزل تے جاؤ دنیا دی ہر کرنسی ریال تومان ڈالر یورو پاؤنڈ روپیہ ٹکا ہر کرنسی وہ نظرانے موجود ہیں جڑے زائر 8ویں بادشاہ نو پیش کر دیں. بوریاں چ بھر کے بندیاں دے کندیاں تے نہیں گڈیاں چ لے کے جان دیں روزانہ دے نظرانے. یہ جتنیاں چیزاں اچھا اتھے بادشاہ دا لنگر خانہ ہے مہمان خانہ ہے توام خانہ ہے. 7 سٹار ہوٹل اتنا امپورٹنٹ VIP نو سی جتنا بادشاہ دے زواراں دا لنگر خانہ ہے جتھے ملائک زواراں دی خدمت پہ کر دیں. اور تسی غیر ملکی جاؤ نا زواری تے لنگر کر کے نکلو امیر امیر ایرانی قطاراں لا کے سوالی بڑے کھلے ہوندے تواڈیاں منتاں کر سن ایک ٹکڑا اس لنگر دا دے جیڑا لنگر رضا دے دسترخوان تو ملے آئی. شالا تواڈا بھلا ہوئے جی. یا علی علیہ السلام بادشاہ راضی ہوئے. اچھا لگی ہوئی ہیں بیٹا اٹاں چاندی دا کام سونے دا کام پتھر غرض جتنا کم مولا دے حرم میں چاہتا ہے نا جی ہر چیز دی فیکٹری دا مالک ہے موسیٰ کاظم دا بیٹا. ہزاراں ایرانی نوکری کر دیں. ملک ایران 1982 تو جنگ تے پابندیاں دی ذات دے چھے مسلسل مگر 38 سال دیاں لڑائیاں دے باوجود بین الاقوامی سازشاں دے باوجود ایران غریب نہیں ہویا. رضا دی جتی دا صدقہ کریمہ اہل بیت اور والی خراسان سامن زامن امام دی جتی دا صدقہ ایران تے غربت نہیں آئی. ایران مقروض نہیں ہویا. ایران غریب نہیں ہویا. گھبرائے تو نہیں بیٹھے. تمام ہو گئی بات دی. 8000 نوکر ہے جڑا ہر ویلے نوکری کر دے. ان 280 ایکڑ تو ان ہر پاسے خدام نظر آ سن وہ خدمت کر رہے ہیں مولا دے زائرین دی. دنیا دی ہر سہولت اتنی عمارت لکھاں لوگ نوکر کروڑاں زائر 24 گھنٹے دے ہر منٹے
ذریعے سلام کرن واسطے جگہ بناونی پوندی ہے. اتنی عمارت، لکھاں نوکر، اتنیاں فیکٹریاں، ملک مقروض، صوبے مقروض، تے جاؤ تے پڑھو زیارت. زیارت نامہ کھولو تے ایک بابا جی بڑا عجیب جملہ ہے، السلام علیکہ یا غریب الغربا. میں مرشد جی رات دے وقت بیٹا بہانہ کر کے میں آکھ سکدا ہی تھوڑا پڑھ لویے، چند جملے پڑھ لویے. میں محنت اس واسطے کیتی ہے جو تیرا ذہن مشہد ہوئے. ذرا ماحول ٹھیک کراؤ. ایک بندہ اٹھ کے نا انہوں منع کرو بھی جڑا کم کرنا ہے وہ بعد وچ کرتے رہو. برآمدگی دا ویلا ہے تے جنازے تے متا توجہ ہٹ ونجے تے بہتر کیتا نے جو ڈھلی رات لے جنازہ چاون لگن، کیونکہ جنازہ ہوئے تو نال بہنا ہوندیاں. تے اس گھر دیاں بطول مزاج بیبیاں چٹے دن نو گھر تو باہر کدی نہ آئیاں. جنازہ اسی تا بہنا تو اس نا کریمہ اہل بیت دا صدقہ پریشانیاں دور نے. بادشاہ رضا دی رلی بہن دے پتھراں تے سفر دا صدقہ مالک تو دکھ دور کرے. مومنین دے صدقے ایک مومن مخصوص دی دعا سے منع کیتا نے نام بھی نہیں چاہنا. اے بندوبست پہ ہوندا ہے، اے انتظام پہ ہوندا ہے. جنازے دا پردہ بنسی چونکہ بابا جی جنازے نال پردہ دار ہونا. اے روشنیاں بجھانا چاہو تے بجھا دیو، میں ضرورت نہیں. بے شک بھی بجھاؤ تے پتہ انجے لگے جی میں حرم امام شہادت والی رات ماحول ہوتا ہے. جڑی ہائے کیتی نے مکان ہو گئی. اب جنازے دے معیار دا ایک ماتم اور بیٹا جی سلام. اللہ وسدہ رکھنے ویران دے جوڑ سلامت ہونے. مرشد دعا ہوئے تے میں تواڈے دادے دے دکھاں دی ستر رکھاں. زیارت دا جملہ ہے السلام علیکہ یا غریب الغربا. عرب دا ظاہرہ ہی پہلے گیا مدینے، مدینے چو گیا مشہد. مولا دا وسدہ روزہ ڈٹھا، 8ویں امام دا وسدہ شہر ڈٹھا. جدہ ذریعے چ داخل ہونے تے کھولیا زیارت نامہ تے اتو لفظ پڑھیا السلام علیکہ یا غریب الغربا. زیارت نامہ بند کر کے ہاں نہ لا کے اچھا اچھا رو کے کھلا دے موسیٰ کاظم دا بچڑا غریب نہ صدایا کر. غربت ویکھنی آئی تا مدینے دادی دی قبر تے آ. مرحبا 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 جرکم اللہ. شالہ بلاؤں نے بھائی چونکہ بونا سیسا جی یہ مضامین سارا سال پڑھے نہیں نہ میں لوگاں دے اذہان وچ گھٹ ہوندے دوہرائیں دے زیادہ باو جی عبادت گھٹ کر دیں. میں چاہ رہا ہوں شیخو پورا فاروق آباد جتھو جتھو ٹر رہے ہو 8ویں غریب امام دا پرسہ راج دئیے. جتنا نصیب ہے اتنا رول ہے. سو جدوں جنازے دے معیار دے آنسو آ گئے میں پھر برآمدگی کرا چھوڑے سا. میں تو لمبا انتظار نہیں کراون لگا. جوانوں جوانیاں نصیب ہونے. ساڈے ملک چو زائرین دا گیا ہی قافلہ. کئی بزرگ ذاکرین بابا جی اسے شاملن. شیخ حر عاملی محدث ہیں انہوں دی قبر امام رضا دے حرم دے احاطے چ اتھے آئی مجلس تے ساڈے علاقے حاجی مدا حسین بنگا بلوچاں ایک بزرگ ذاکر ہیں دنیا تو چلے گئے. حر عاملی دی ذریعے چ بیٹھوں دا ہی بلتستانی عالم. بس بھائی ٹھیک ہے ٹھیک ہے انہاں گلاں چھڈو. اے ضروری نہیں آزاداری ضروری ہے. ہو گیا کیمرہ بس ٹھیک ہے بیٹھ جا میرا بچہ. رہ گئی ریکارڈنگ دی. میں اگے آکھیا کتھے پئی ہوندی ہے انشاءاللہ اس سے حاضری لگ جاوے. اب بیٹا ضرورت پہ بھی جائے تو اٹھنا نہیں. کیمرے کافی ہیں ہو سکتے انہاں دی ریکارڈنگ ہی کافی ہو جائے. نہیں تو سن لو میں جنہاں دا نصیب ہے. رونا اسے ہی ہے جنہوں جنازے دا درد اسی. صرف توجہ نہیں ہٹنی چاہیے. اس اردو بولن والے عالم تے انہیں سوال کیتا اتنی عمارت ہے سونا چاندی نوکر دولت فیکٹریاں تے غریب سدیں دن. اس عالم رو کے آکھیا تواڈے وطن تے ملک پاکستان تواڈی ثقافت غریب انہوں آدن جدے کول دولت نہ ہوئے تے عرب دے لوگ غریب انہوں آدن جدہ وطن نہ ہوئے. انہاں کہ علامہ صاحب غریب تو ہو گیا جدہ وطن نہ ہوئے تے غریب الغربا.
بڑی دیر عالم روندے رہے تے پھر انہاں رو رو کے ماتم کر کے آکھیا یاد رکھنا غریب الغرباء تاں سدیں دے نے دے 18 بھرا ہن 18 بہنا نہ کسے بھرا دی قبر وطن تے نہ کسے بہن دی قبر واہ بھائی واہ بھائی واہ مرحبا زم اللہ ہو جرکم اما حسین دی راضی ہونے کو کم منظور ہونے سادات دی پھوڑی بچھائی انج حق بندہ ہی 8ویں امام دی مکان دا جہاں تک میری نگاہ ہے چونکہ ماحول ایسا ہے جیسا حرم جنازے دا ہوندہ ہے تو اب اسے معیار دی مکان دی تیاری میں تو نے بیٹا سمانا نہیں میں ختم پیا کردہ مہمان بلایا نے پھر حسب دستور دھوکہ کیتا نے نسل رسول نو مہمان بلا کے دھوکہ کرنا اہل عرب دی عادت آئی بادشاہ علی کو لے کے 12ویں بادشاہ تک جن جن مہمان بلایا نے تکریم دی بجائے دھوکہ کیتا ہے یا حسین جدہ ڈٹھا نے نا لوگ آسے پاسے جمع ہوں دے تے تخت دے لالچ بیٹا تے تاج دے خطرے چ قتل دی سازش کیتی نے ڈھیر ساری تمہید میں چھڑ دیتی ہے بڑی سخت زہر منگائی نے سمرد دے پتھر تو تیار ہوئی زہر جڑی از خود پتھر پگھلا سکتی ہے انشاءاللہ بھلا ہونے وہ زہر ملا کے انار دے شربت تے پیغام بھیجے اسے اکلیاں میرے دربار آؤ پھر دعا پہ کرنا اللہ تن مشہد دی زواری کراوے امام دا فرمان ہے جڑا میری زواری تے آوے وہ میرے سنگتی دی زیارت ضرور کرے خواجہ باسلت تے دوسرا ہرشمہ جنہوں خواجہ مراد بھی یاد ہیں جنہوں دو دی زیارت ضرور کرے اے بادشاہ دے آخری سامان دے گواہ ہے اتھو تک کی من لگ دے آج موضوع پڑھے جانے تے میں برآمدگی کرانی ہے اتنا ہی سنو اب اسلت نہ لے دروازہ محل دا آ گیا اب اسلت نہ آکھے کلا میں تو رک جا باہر کھلے نہیں میرے منن والے جدو میں باہر آواں نا اگر میرے سر تے سرخ رومال ہوئے تو پھر سمجھ ونجے اج میری زندگی دا آخری دن ہے یہ ظاہری زندگی میری اج مک جانی ہے اج میری شہادت ہے تو جدو میں باہر آواں اچا نہ رویں میں ویک کے وین نہ کریں مطلب تو وین کریں اے مومن تلواراں چاہمن جنگ ہو جاوے تے میں نہیں چاہتا انہاں دے بے گناہ بچے یتیم ہوئے قسمت نبی زادے دی او یتیمیاں سہوے سن ساڑھے منن والے تے دکھ نہ آویں امام محل وچ داخل سامنے شربت ہے ایک حبشی غلام دے ہاتھ تلوار ہے اس بے حیا کے ان دو وچوں ایک چیز پسند کرو یا تلوار یا شربت امام شربت اٹھایا ایک گھٹ بھریا تے پھر پڑیا اِنَّ لِلَّهِ وَإِنَّ إِلَيْهِ راجعون بے حیا کے میں شربت تیار کرائے خاص طور تے تواڈے واسطے تے تساں پیتا کیوں نہیں فرمایا جیڑا تیرا مقصد آئی نا وہ ہیک گھٹ نال پورا ہوئے سی انہیں ذہن ملیں دے اوکھاں تے میں بابا جی وین دے قریب آواں زہر سید مل گئی امام روندے ہوئے باہر آئی اتنی سخت زہر آئی تھوڑے بھری جوانی چاند چہرہ زرد ہو گیا وجود کمبن لگ گیا اشارہ کی تنے ابو سلط سرخ رومال زہر من مل گئی رومیں نہیں ابو سلط بازو نپ لیا محل توں گھر دی گلی دے ویندے تائیں امام زمین تے بہ گئے میں اکھاں نال غریب دی غربت دا جملہ پڑے آخری کچھ فاصلہ ٹور کے نہیں بے کے طے کر دے رہے بھائی کیا کہنے کیا کمال مجمع یار کیا کمال تو اڈا میار غریباں دا مسائب سنن دا میں بسم اللہ کرا کچھ فاصلہ جب سے بیٹا بے کے طے کیتا نے پھر گھر آ گئے بستر تے کدی سجے کروٹ کدی کھبے کروٹ انہیں کروٹاں بدل دیں شام ہو گئی دن لہ گیا مغرب تے عشاء دی نماز تڑپ دے ہوئے پڑھ کے امام فرمایا ابو سلط جی بادشاہ ابو سلط جا میں نے ہرشمہ بلا دے حیرت دا جھٹکا لگا مالک ہرشمہ وہ تو دی فوج دا جرنیل ہے فرمایا ہے اس دی فوج
ہے میرا نوکر، جا اس نو بلا کے لیا، ختم پڑھائی 5 تو 6 منٹ دیاں 2 17 ہور پڑھنیاں تے میں طالب دعا۔ اب امام تڑپ دن تے نوکر ٹر پیا، رات دا ویلا بھائی جان پہاڑاں دے راہ، لتھی ہوئی بارش، تیز ہوا پہاڑاں دی چلی ہوئی، ہر سما ٹر پیا، مغرب تے عشاء پڑھ کے گیا، اب اسلت ٹر پیا، مغرب تے عشاء پڑھ کے اپنے وطن دی گلیاں بڑیاں اوکھیاں لب کے تے ہرسمہ دے دروازے تے دستک دیون واسطے ہاتھ چایا تے ہرسمہ دروازہ کھولیا۔ موک گئی تمہید تے پڑھدا پہ میں مصائب دی 1 یا 2 17 تے تیرا اتھائی سلام پیا کردہ، دروازہ کھلا تے ہاتھ اگے ودا کیا دے آ دے مکان مل گئی مسافر نزار۔ اللہ مان آفرین مرحبا جرکم اللہ، شاباش بھائی توڑا بھلا ہو جاوے جی آکھاں ان حق بندائی۔ میں تن اطلاع دے منایا ہر سما تے تن کہہ دسے ہر سما دے میں نوکری تو واپس آیا، میں اپنے گارج بیٹھا ہی میں اچانک ڈٹھا ہے سرخ رنگ دی آندھی آئی، تیز بارش آئی، ساڑھے کول مشہور ہے جدہ سرخ آندھی چل پوے سمجھو کوئی بے گناہ کا تلبیہ ہوندہ ہے یا کوئی ظلم پہ ہوندہ ہے۔ میں بیوی نو آکھے مسلح بچھا، میں نماز پڑھا، میں دعا منگا شالا خیر ہوئے، بیوی مسلح بچھین دی پئی آئی، میں وضو پیا کردام یا میرے ویڑے کسے پردہ دار دے رومن دی آواز آئیے، کیا کہنے فاروق آباد واڑے سمجھن دے آدھے میں بی بی نو آکھے جا ذرا پتہ کرے کون پردہ دار ہے جڑی رات دے اس ویلے ساڑھے گھر ودی روندی ہے۔ آدھے کچھ دیر بعد میری عورت حجرے جو واپس آئی، چادر لتھی ہوئی تے وال کھلے ہوئے، میں نہ دی آئی قتل بھی کر چاہتا آج پئی دس دیاں میں ہاں سیدہ دے منن والی، میں واہ بھائی واہ میں ہاں امام رضا دی نوکر تے جیڑی ساڑھے گھارے جو ودی روندی آئی او عام مستور نائی او رسول دی زخمی دی آئی، او میں واہ بھائی واہ حوصلے نال بھائی بڑے حوصلے نال نیاز حسین حوصلے نال بالکل میں 1 یا 2 وین پیا کردہ۔ تابوت کڑے پاسے آسی بیٹا سامنے ہو، جدو تابوت دا میں آنکھاں پھر لے کے آ جانا 1 یا 1.5 میں بند پڑھنا ہے تے سلام پیا کردہ۔ رات دا 1 بج گیا، اس دے بعد ماتمداری ہے ڈھلی رات لے میں جلدی کیوں پیا کردہ جندہ تساں جنازہ چاہنے نا او دیاں بہنوں دے سفر اندور مرشد کوئی آئیے قوم میں چوں، کوئی ایران دے کسے جنگلی چوں، کوئی ہندوستان دے جنگلیں چوں، قدیم ہندوستان تے موجودہ صوبہ سندھ چی رضا دی ایک بہن دفنے، واہ ایک بڑیاں رلیاں نے موسیٰ کاظم بادشاہ دیاں دیاں بہوں رلیاں نے امام رضا دیاں بہنا آسن میں انتظار نہ کراما، جنازہ پردے دارج ایک دفعہ لے بنی آئے، سید لے جا کے پردے دارج جنازہ رکھ کے باہر آ بنی آئے تے ماما بہنا بیٹیاں جیڑا توڑے الغلط ہاتھ یا اکھ چاوے او شمر دی نسل میں توڑے نال گل پہ کردہ جدہ توڑے درمیان جنازہ ہوئے ایک دفعہ انج رونا جی میں بہنا رو دیا نا اے او غریبے جدیاں ہاں 18 تے وین کرانے لے ایک کی کو یا حسین اللہ جل یا بقیت اللہ اللہ جل یا ولی اللہ صلی اللہ علیہ السلام بھائی علی عمران جی اور سیدادہ بانیان مجلس اور راضی رونا اتھے ہی سلام پیا کردہ بالکل اتھے ہی سلام پیا کردہ دے پردہ دار رو رو کے میری بیوی نوا دیا ہی میں رسول دی خالی ولی ہوئی دیا تو آڈے شہر چ میرے پردیسی پتر نو زہر مل گئی ہے او دے آخر سائن تے میرا پتر یاد پیا کر دے شوہر نو آکھیں جے کوئی پیغام آوے تو وقت ضائع نہ کرے جلدی ونجے میرے پتر بچنا کوئی نہیں ٹور پین ہر سماتے اب اسلت بابا جی گلیاں ٹر دے بجلی چمک دیئے تو راہ نظر آن دے بدل گرج دن تے خوف آن دے طوفانی بارش چل دے رات دے کسے ویلے جدہ 8ویں امام دے حجرے چاہیں تا امام مٹی تے جھڑے ہویا موہ چو خون پیا لڑ دائی بھلاؤ نے یار میں بہت یہ گیا کہ ان مضامین تک بندے مکانا نہیں دے سکتے تو سونے رنے ہو اب بادشاہ سوال کیتا ہے عشاء دی نماز پڑھ کے گیا ہے بس اللہ تے ہن تہجد دا ویلا ہے تے ہر سمن دا گھر ایڈا دور تے کوئی نہیں اتھائی میری مجلس تمام ہے اتھائی مولا دی شہادت پڑھنی ہے تے اتھائی میں آکھنے تابوت لے آؤ 3 تو 4 منٹ دے انتظار ہے اتنا اجازت آئی
اے میں متھے تے ہاتھ رکھ داں نوکری چ کوتاہی ہوئے تو معافی منگدا مکان دیون دی بیٹا کوشش کردا جے مکان جھل سکو تا اب اسلت دیر کیوں لگی مولا تیز بارش ہے اللہ جانے کیوں سیاہ آندھی چلی ہوئی ہے ہاتھ نو ہاتھ سجائی نہیں دیندا مولا توڑے ساڑا اپنا شاعر آئی اسی بڑا اوکھرا لب گیا ہے مولا بجلی چمک دی آئی ترا لبدا آئی جدا بجلی نہ چمکے آئی اتنا اندار آئی سن گلیاں جرا نائی لبدا او میں صدقے ہائے میری قسمت دا وین کیتا امام رضا جی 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 حوصلے نال امام پہ آدھنا ہائے میری قسمت تو سام مردتا ہو اچھا بزرگاں دا وین یاد آگی ہے مولا کوئی پردہ داری ودی رل دیئے ماتم کیتا ہے 8ویں امام تے تڑپ تڑپ کے پیا دین تو ساں شہر دے ویچی بازار دا پاند کیتا مشکل نہ لے عبورے میں صدقے جاوا اجا بین میری قوم شہر کو لوں بہن دورے رات سیاہ نے سلب دارا ہے چادر تو مجبورے کرو آپ اندازہ او میری غربت داو تو سام مرد تے ہو میں صدقے ہو جاواں حق بندائی سیدہ مکان جلن دا حق بندائی تابوت پاک نو مزید قریب لے آؤ تے میں برآمدگی کراوا ایک گال کر کے مدہ خان پڑھ دین جو مولا انگلی دا اشارہ کیتا سیدادہ دو سید تو بیٹھے ہونا ممبر تے بانیان مجلس بھی سیدن سید معاف کرنا کوئی پڑھے تا پڑھے پیا میں نہیں پڑھ سکتا میں کیویں پڑھا جو امام انگلیاں دراز کر کے کہ رل دی ہوئی بہن نوکرانو بھی کھائی ممکن ہی نہیں ہو وقت دی سیدوں بطول آئی کوئی ایسا منظر سے اتھے ہی رک جامنا نیاز حسین تو سا بیٹھے رہو جدو میں آگ سا باند پڑھ سا پھر تابوت آسی میں صرف آکے قریب لے ہوں مکانج خلل ناوے تو ان معصومہ دا واسطہ ہے تو ان بادشاہ رضا دی غربت بیٹھ جا میں بیٹا نیاز حسین بیٹھ جا برآمدگی پئی ہوندی آئی تے جنازے تے وین کرن دا ویلا ہے ایسا کوئی دکھ امام ڈٹھا ہے نوکر بستر تے سمجھ دین تے رضا جھان پاؤں دین مولا کیڑا دکھ ہے جیڑا تڑ پہندہ بھی ہے رو رو کیا دن پہاڑی ودی چڑھ دی آئی اللہ جانے کیڑی مجبوری بنی ہے سے جتھو ٹوری آئی اتھے وال گئی یا حسین یا حسین کار ماتم تیرے مذہب واجبے ہائے رضا ہائے معصوم ہے قوم جدہ جھڑیے میرے آلے پاس ہاتھ ودا کے آدھی آج کوئی وانج کے لیا تابوت بھائی وہ آج کوئی وانج کے او پیغام دے وے میرے ویر ماں مرضا کو تیری بین مسافرہ او سیدوں ای اوئی وین آئی جیڑے دے بعد رضا بادشاہ دے سا مک گئے امام رو رو کے 10 دن میری بہنا دیئے آج کوئی وانج کے او پیغام دے وے میرے ویر ماں مرضا کو تیری بہن مسافرہ آئے رول گئی ہے وہاں آج ملک ایرا نظرہ کو میری چادر لے او میری چادر ماتم امام آدھیے میری چادر لے او لے ویندیے ویرن رو کہوا کو میری چادر لے ماتم غریب رام نا یار رام نا